اولاد والی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ ایک منگتا ہے آیا نفیس الواعظین چاہندا ہے انہیں نبی دی مدد دے بوئے جگلوں کے آکھیا ہے کوئی جڑا میرے تے خیرات کرے مینوں صدقہ دے کہن لگا میں نبی دی مدد دے بعد آوازاں پیا دینا ہے کوئی جڑا مینوں خیرات دے کملی والے مسجد کوئی نہیں صحابہ فرماندے نے بڑی غربت دا دور ہے اس منگتے والے کسے ویکھیا ہی نہیں او منگتا ٹریا نالے جا رہے کہن لگا یا اللہ گواہ ہو جا اج میں تیرے نبی دی مسجد پکاریا میں صدا دتی ہے اج مینوں کسے دتا کھوج نہیں تھوڑی دور آیا ادھر چند کافر کھڑے نے بلا کے کہن لگے دس کدھر آیا ہے کہن لگا منگنے آیا منگتا سائل بن کے آیا وا مینوں کسے دتا ہی کھوج نہیں کافراں دے ذہن وچ شرارت آ گئی کہن لگے او علی کھلوتا آئی تین کوئی نہ دے علی تے دے وہی دے جا جا کے علی کھلو کھوج منگ لائے قافلہ نو پتا سی علی بڑا فقیر بندہ ہے اے دیکھو دولت کوئی نہیں اج منگتا خالی جائے گا علی نو مینے مارا گے تیرے بوئے منگتا خالی گیا ہے منگتا مولا علی دی بارگاہ وچ آیا ہے کھول گلو کے کہن لگا علی بسدا رہے تیرے بال بچے بھی خیر ہوئے تیرا بیڑا بسدا رہے علی مینوں کچھ خیرات دے علی او بجڑے نبی دے علم دے شہر دا دروازہ ہے سمجھ کے کافراں بھیجیا ہے مولا علی نے دیکھیا پیسہ کول کوئی نہیں منگتے نوں قریب لایا فرمایا اپنے ہاتھ کھول لائے انہیں اپنے ہاتھ کھولے مولا علی نے کچھ پڑھ کے او دے ہاتھاں تے پھوک ماری فرمایا اپنی مٹھیاں بند کر لے اوتھے جا کے مٹھی کھولی جنہ تینوں بھیجیا ہے منگتا کھلیا جا رہا ہے کافراں دے نیڑے آیا کہن لگے علی نے کی دیتا ہے منگتا کہن لگا جی کچھ نہیں دیتا بس میرے ہاتھاں تے پھوک ماری ہے مٹھیاں بند کرائیاں نے کہن لگے مٹھیاں کھولے تھی علی نے کی دیتا ہے انہیں مٹھیاں کھولیا منگتے دیاں تلیاں وچ ہیرے تے چمک دے منگتا دوڑ کے علی کول آیا کافراں دے ہوش اڑ گئے پوچھن لگے علی آپ دا غریب تے فقیر ہے منگتے نوں ہیرے پیا دینا ہے دس پھوک کی پڑ کے مریا مولا علی رون لگ پے تے رو کے فرمان لگے دنیا والے میں کچھ نہیں پڑھیا بس محمد تے درود